الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمدادكم أجرا جغم آزادكم دردین و دنیا شادکم یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل رہنما خواجہ امیر الدی ولی قطب عالم تنا بحالے ماغریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما آمین کی بڑی الصلاة والسلام علیکہ یا جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں امان حسین کیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں رب جان کی سید دی ہمشیر تے برت گیاں رب جان کی سید دی ہمشیر تے برت گیاں سر ویر دا باجو دی زلفاں نو سوار دیاں سر ویر دا باجو دی زلفاں نو سوار
اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہووے تیرے نام دوار دیاں سو اصغر جے ہووے تیرے نام دوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت کے ہدیے درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خنانی شری لسان بانیان محفل نقیب محفل آج دی پکیزہ محفل ذکر امام علی مقام امام حسین آپ باب دے اس مرکز کے اندر انعقاد پذیر ہے مسند صدارت پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید زاہد حسین شاہ صاحب بخاری دامت برکاتم العالیہ دیگر علماء اللہ کریم علماء حقہ دا سایہ تعدیر قائم و دائم فرمائے آج دی محفل پاک دا اللہ کریم اپنی بارگاہ دے وچوں جتنا بھی ثواب عطا فرمائے سارا ثواب بابا جی محمد حسین رحمت اللہ علیہ انہاں دی روح واسطے ایصال کریں گے اللہ کریم بابا جی دے درجات بلند فرمائے آخرت دی منزلاں آسان فرمائے یقیناً یہ بہت بڑا صدمہ اسیانے لوگوں کی مثال ہے ایک ہوندہ ہے تے دو یارہ ہوندے ہیں تے بابا جی محمد حسین رحمت اللہ علیہ شاہ صاحب قبلہ بابا جی دا بازو سن بابا جی شاہ صاحب دے بازو سن تو جتنی دیر بابا جی حیات رہے بالکل بھی شاہ صاحب نو کسی مصیبت دا کسی دکھ دا کسی ازمائش دا سامنا نہیں ہویا تو ہن میں چونکہ جو حالات دیکھ رہے ہیں اللہ کریم بابا جی دے درجات بلند فرمائے اور شاہ صاحب دی حفاظت فرمائے اور حاسدین دے حسد کو اللہ کریم محفوظ فرمائے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ احباب کے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق کائنات نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد اللہ فرماتے ہیں مینوں قسم شہر دی مطلقاً خالق کائنات نے فرمایا کہ مینوں شہر دی قسم پر شہر کا نام نہیں لیا بعض علماء فرماتے ہیں کہ شہر تو مراد مکہ تے بعض فرماتے ہیں کہ شہر تو مراد مدینہ لیکن صوفیاء نے بڑے پیار کی گل لکھی صوفیاء فرماتے ہیں گل شہر دی نہیں گل نسبت رسول دی ہے جے نبی کریم مکے وچ رہن تے مکہ افضل ہے حضور مدینے جان تے مدینہ افضل ہے چونکہ سورت بلد نازل مکے ہوئی ہے اس واسطے علماء فرماتے ہیں لا اقسم بہذا البلد کہہ کے اللہ فرماتے ہیں مینوں قسم مکے شہر دی گلی دی یا اللہ کیوں مکے دی گلی دی قسم دا ذکر کیوں مکے تیرا پیارا گھر خانہ کعبہ اللہ فرماتے ہیں قسم دی وجہ خانہ کعبہ نہیں یا اللہ قسم دی وجہ مقام ابراہیم ہوئے گا فرمایا قسم دی وجہ مقام ابراہیم بھی نہیں یا اللہ قسم دی وجہ آب زمزم دا کنواں ہوئے گا آبادی قدرت آئی قسم دی وجہ آب زمزم دا کنواں بھی نہیں یا اللہ پھر صفا تے مروہ دی پہاڑی قسم دی وجہ ہوئے گی فرمایا صفا تے مروہ دی پہاڑی بھی قسم دی وجہ نہیں یا اللہ نا تے بیت اللہ دی وجہ تو کہہ رہے ہیں نا صفا مروہ دی وجہ تو نا مقام ابراہیم دی وجہ تو نا آب زمزم دی وجہ تو تے کیوں فرمانے میں مکے دی گلی دی قسم اللہ فرمایا وَأَنْتَ هِلٌّ بِهَذَا الْبَلَدِ ہن مکے دی گلی چ میرا یار چلے ہے
تے مکے دی گلی میرے یار دیاں تلیاں دے بوسے کیتے نے محبت سچی ہوے جنہاں تھاواں تے یاراں دے قدم لگ جان انہاں راواں تے تھاواں دیاں قسماں دا ذکر کرنا پے جاندا ہن صحابہ دی گل سنو نیچے والی چیز دی قسم دا ذکر کر کے اوپر والی چیز دی فضیلت نو واضح کیتا جا رہا ہے اللہ فرما رہا مینوں گلی دی قسم دا ذکر کر کے رب دسنا چاہندے زمانے نو لوگوں گل گلی دی نہیں گل یار دی تلی دی جنوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ گل گلی دی نہیں گل یار دی تلی دی ہے میں گلی دی قسم دا ذکر تاں کیتا کہ اس گلی نے میرے یار دی تلی دے بوسے لے نے پہلے تے ایک عاشق دی قلم دی نوک تے رکھ کے مصطفیٰ دی چال دا ذکر تے پھر میں دساں جے تلی دی اے شان ابن حسین دا مقام کیے نبی پاک علیہ السلام دی لگ گئی تلی اللہ فرماتے میں لوگ گلی دی قسم وہ یارو بیٹی سونی چال چلدا ہوئے گا جتھے قدم لگ جان اللہ انہاں راواں دی قسماں دا ذکر پہ کردا ہے انج نہیں اونچا جے بولو سبحان اللہ کتنی سونی چال ہے محبوب کریم دی کتا سونا انداز ہے محبوب کریم دا تے کون ہے دیوالی دا غلام کہندا او دی عظمت مقدیا تے من نائی سی سونا جدروں گیا رنگ چڑھونا گیا او دی عظمت مقدیا تے من نائی سی سونا جدر ہو گیا رنگ چڑھونا گیا تے جاوا قربان میں او دی سونی چال کو او تے پتھران کل میں پڑھونا گیا جاوا قربان میں گلا کھچ لے تھوڑا سا کرو او دی سونی چال کو او تے پتھران نو کلمے پڑھوندا گیا اللہ گلی دی قسم دا ذکر کر کے زمانے نو دسنا چاہ رہا گل گلی دی نہیں گل یار دی تلی دی ہے جتھے مصطفیٰ کریم دے قدم لگ گئے انہاں راواں تے تھاواں دی قسم یعنی نیچے والی چیز دی قسم دا ذکر تاں کیتا گیا اوپر والی چیز دی فضیلت واضح ہو جائے جتھے لگی تلی اس گلی دی قسم آ دسا حسین دیے کون ہے دیوانی دے غلاموں جتھے میرے نبی دی تلی آ گئی جتھے تیرے تے میرے آقا دی تلی مبارک آ گئی اللہ فرما رہے مینوں گلی دی قسم یا اللہ گلی دی قسم دا ذکر کیوں کیتا جا رہا اللہ فرمایا میں گلی دی قسم دا ذکر تاں کیتا ہے وچ یار دی تلی لگ گئی ہے جتھے نبی کریم دی تلی آ گئی اللہ فرما رہے مینوں گلی دی قسم ہن میرے آقا دی تلی مبارک تھلے کیتا مبارک تے کون ہے والی دا کیتا مبارک تھلے پنڈلی مبارک تے میرے آقا دی پنڈلی مبارک تھلے گوٹا مبارک تے گوٹا مبارک تھلے تے رام مبارک تے رام مبارک تھلے پیٹ مبارک تے پیٹ مبارک تھلے تے سینہ مبارک تے سینہ مبارک تھلے کندے مبارک تے کندے مبارک تھلے نے حسین نانے دے کندیاں اُتے کندے مبارک تھلے تے حسین نانے دے کندیاں اُتے با حسین میں تیری عظمت تو پروان جاواں جدا کھیڈن نو دل کرے کدے جا کے ماں فاطمہ زہرا دی گودی چ کھیڈے جدا کھیڈن نو دل کرے کدے چڑھ کے نانے محمد دے موڈیاں تے کھیڈے اسے واسطے سنی نعرے مار کے کہہ رہا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ
حسین ہے ہر دور میں حسین تو ضرورت ہے قوم کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے کون دیوالی دے غلاموں یہ نعرہ میرا نہیں یہ نعرہ تیرا نہیں حسین ساڈا یہ نعرہ قبلہ شاہ صاحب دا نہیں حسین ورگا کوئی نہیں یہ نعرہ بس سنیے ہی نہیں ماریا اگر یہ نعرہ دیکھنا ہی نبی کریم نے صحابہ بھی مار رہے جب مدائن فتح کی طرح گیا نبی دے یار عمر بھی مار گئے مالک غنیمت آ گیا جنہوں فوجی اپنا حصہ لینا واسطے آ رہے یہ سارے تو پہلا فوجی آیا اس فوجی کا نام امام حسن امام حسن نے آ کے عرض کی تھی لجپالا ذرا میرا حق میں دیا گے حضرت عمر پاک نے 1000 درہم دے دیتے امام حسن چلے گئے امام حسین آ گئے آ کے عرض کی تھی لجپالا میرا حق میں دیا گے آپ نے 1000 درہم دیتا امام حسین بھی چلے گئے تھوڑی دیر گزری عبداللہ بن عمر آ گئے آ کے عرض کی تھی پاپا میرا حق میں دیا گے حضرت عمر نے فرمایا 500 درہم دے دیو امام حسن دی باری آئی 1000 درہم عطا کیتے امام حسین دی باری آئی 1000 درہم عطا کیتے اپنے پتر دی باری آئی 500 درہم عطا کیتے تے پتر کہنے لگا بابا میں بڑا پرانا فوجی ہاں جب پیسے اسی بات چنگی نہیں ہوئی میں 500 دے امام حسن بھی 1000 امام حسین بھی 1000 لے گئے جنہیں جونے نبی دے یار دی زمان دے حضرت عمر پاک نے فرمایا بیٹا انہوں دی برابری نہ کری جے 1000 درہم لینا جا حسین دی ماں فاطمہ ورگی ماں لے گیا جے 1000 درہم لینے حسین دے بابا علی ورگا بابا لے گیا جے 1000 درہم لینا حسین دی نانی خدیجہ ورگی نانی لے گیا جے 1000 درہم لینے حسین دے نانے محمد ورگا نانا لے گیا تے عبداللہ بن عمر ہاتھ جوڑ رہے عرض کی تھی بابا میں کتھوں لے کے آواں خیر البشر کی آنکھ کا اتارا حسین ہے خیر البشر کی آنکھ کا اتارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین تو ضرورت ہے قوم کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری تھوڑا صاف کرو آواز بیٹھی بیٹھی آ رہی ہے کدے کدے بڑا ودیا چل رہا ہے ختم نبوت تاجدار ختم نبوت کون حسین رضی اللہ تعالیٰ عنہ کندے مبارک تھلے تے حسین نانے دے بولو بولو کندے
ہوں سوال یہ پیدا ہو گیا کیا نواسے نے ہی میرے نبی دے کندھے دی سواری کی تھی؟ نہیں، بس پتر نے ہی مصطفیٰ دے کندھے دی سواری نہیں کی تھی، باپ نے بھی میرے نبی دے کندھے دی سواری کی تھی۔ بس پتر ہی نہیں، یعنی امام حسین ہی نبی پاک دے کندھے دی سواری نہیں کی تھی، باپ حضرت مولا علی بھی میرے نبی دے کندھے دی سواری کیتی ہے۔ ہن سوال پیدا ہوتا ہے کدوں کیتی ہے؟ مکہ ہو گیا فتح، حضرت مولا علی پاک نبی پاک علیہ السلام دے نال نے، حضور فرمایا علی جی سونیا، فرمایا سارا مکہ کعبہ بتاں دے نال بھریا ہے تے اب بت اتار نہ دئیے؟ حضرت مولا علی پاک نے کیتی سونیا اتار دیو۔ نبی پاک علیہ السلام فرمایا علی کیویں؟ عرض کیتی سونیا میں بہ جانا، تسی میرے موڈیاں تے آ جاؤ تے موڈیاں تے چڑھ کے بت اتار دیو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا علی نبوت دا پار بہت ہے، تیرے کولو چکیا نہیں جانا، تیرے کولو چکیا بولو چکیا، میں سنی ماں دا پتر ہاں تے سید احمد رضا دا غلام ہاں، ایک کھلار کے میں ایک عقیدے دی کلی کڈنا چاہنا۔ حضرت علی پاک نو حضور فرما رہے علی نبوت دا پار بہت ہے، تیرے کولو چکیا۔ میں کہا مولوی جی پھر او بندہ یاد آیا جڑا ہجرت دی راتی چک کے لے گیا؟ مٹھا مٹھا بولو سبحان اللہ۔ او یاد ہے جڑا ہجرت دی راتی نبی پاک علیہ السلام نو موڈے تے چک کے لے گیا؟ رات ہجرت والی تاجدار صداقت میرے نبی دے نال نال جا رہے تے چل دے ایک مقام آیا، ابو بکر صدیق بیٹھ گئے، میرے آقا فرمایا صدیق چل دے نہیں؟ عرض کیتی کملی والے تہاڈے پیراں چ ورم آ گیا ہے، میرے کولوں نہیں چلیا جا رہا۔ میرے آقا فرمایا ورم میرے پیراں وچ آیا ہے، چلیا تیرے کولوں نہیں جاندا۔ عرض کیتی سونا یہی تے عشق دی دلیل ہے، یار دکھی ہوئے تے یاراں کولوں ویکھیا نہیں جاندا، یار دکھی ہون تے یاراں کولوں ویکھیا، بولو بولو یارہ کلو ویکھیا نہیں جاندا۔ میرا دل کرنا میں عشق دا رنگ حضرت بابا بلے شاہ دی قلم دی روک تے رکھاں تے آپ نے بڑا سونا جہاں ترجمہ کیتا، وہ کیسا عشق تاجدار صداقت دا، مصطفیٰ سے قدمہ تے برم ویکھ کے ابو بکر صدیق بہ گئے تے بابا بلے چا فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم بولو بولو لے جانا صدیق دا کام ہے، کندھے تاجدار صداقت دے تے سوار مصطفیٰ کریم علیہ السلام۔ ابو بکر صدیق میرے نبی نو موڈے تے چوکے تے لے گئے، پچھوں آگے کھوجی جان دے ہو وہ جڑے پورا لب دے سن پہ مکے دے کافر، جتوں تک تاجدار صداقت میرے نبی دے نال نہ لائے نا اتوں تک نے دو بندیاں دے قدماں دے نشان، جتوں آ کے تاجدار صداقت میرے نبی نو موڈے تے چکیا کہ کھوجی آ کے اندر نے ایتھوں تک نے دو بندے، اگوں ایک کدھر گیا ہے؟ میں کہ کدے پتہ نہیں لگنا کدھر گیا ہے، کدے نہیں سمجھو گے کدھر گیا ہے، ادوں پتہ لگے گا کدھر گیا جدوں چکن والے نو سمجھ جاؤ گے، جدوں اونوں جان جاؤ گے جڑا موڈیاں تے چک کے لے گیا تاجدار صداقت میرے نبی دی سواری بنے۔ تے رات کیڑی ہے؟ ہجرت والی، بولو تے صحیح بھائی جان۔ اچھا ایک کھلار کے میں چھوٹی دی گل کرنا چاہنا کہ محرم شریف میں کسی نے ملان نہیں آیا تو میری عادت بھی نہیں، پر عقیدے نال وفا کرنا میری ذمہ داری ہے۔
محرم شریف دا چند چڑھیا یکم محرم تو لے کے تے ہون تک ایک گھوڑا لے کے بندے گلیاں وچ پھردے نے پئے اتنے چادر شادر پائی نے لگاما لگاما چنگیاں نے جناب کوئی کھور پیا چمدا ہے کوئی لگاما پیا چمدا ہے لگاما چم کے دفع ہو گئے او تو مڑ کے پھر آگے ہون کی کرنا ہے جی طواف کرنا ہے طواف کر کے دفع ہو گئے پھر آگے ہون کی کرنا ہے جی تھلیوں لنگنا ہے میں کہا ننگو لگاما چمو پوچھل چمو کھور چمو تھلیوں ننگو پر اے تے دسو اینا پھا لیندے کیوں نے کو وجہ بھی تے ہے ایڈا بڑا پھا لین دی ضرورت بھی کی ہے آخر جی اسی اینا کو تاں کرنے ہیں کہ ذوالجناح دی شبیہ ہے ذوالجناح دی شبیہ ہے میں کہا ذوالجناح کی ہے آخر جی ذوالجناح امام حسین دی سواری ہے میں کہا ایک سواری تے دوجی شبیہ آخر نہیں دی 1400 سال پہلے جڑی سواری سی پھر او دی شبیہ پھر او دی شبیہ پھر او دی شبیہ شبیہ دی شبیہ شبیہ دی شبیہ شبیہ دی شبیہ میں کہا جننی شبیہ تو نہیں پھرنا ہے نا اینی بری شبیہ شبیہ یا گھی تے ان دی شبیہ نہ ہو جاندے جنوی شبیہ تو چاہی پھرنا ہے کدے تھلیوں ننگدا ہے کدے لگاما چمدا ہے کدے پوچھل چمدا ہے کون ہے دیوانی دے غلاموں گھوڑے دا ادھر کیتا جا رہے ہیں کوئی لگاما پیا چمدا ہے کوئی خود چمدا کوئی طواف کر کے نیچے گزردا ہے میں سوال کیتا لگاما چمن والے او طواف کرن والے او اس گھوڑے دے نیچے لنگن والے او سارا خود کیوں کر رہے ہو ابو جواب میرے دے اسی تاں پہ کرنے نواسے دی سواری دی شبیہ لیکن 1400 سال بعد جڑی نواسے دی سواری دی شبیہ بننے اونا تے ہدایت کر لے کدے ڈوب کے مر جا تینوں نواسے دی سواری دا ہدایت بے جڑا ہجرت دی رات نانے دی سواری بنے صدیق دا بھی ادب کریا بالکل سمجھ نہیں آ رہی مینوں بھی نہیں آ رہی تینوں چرن کی ہونے انہوں صاف کرو پتہ نہیں کی کیتا جائے عزیزاں نے گرامی یہ کہا جیڑا نواسے دی سواری دی شبیہ او دا تے ادب کیتا جا رہا ہے تے جیڑا ہجرت دی راتی نانے دی سواری بنے پھر صدیق دا بھی ادب ہونا چاہیے نا اج لوکاں رولا پایا جی ابو بکر صدیق خلافت لے گئے او میں کہا بھائی اجے تک تو خلافت تے ٹکرا مارنا ہے ہجرت دی راتی صدیق نبوت موڑیاں تے چوک کے لے گئے نبوت دی موڑیاں تے چوک کے لے گئے عزیزاں نے گرامی یہ قدر بس پتر ہی سوار نہیں باپ بھی نبی پاک دے کندھے تے سوار ہے مکہ فتح نبی پاک علیہ السلام نے فرمایا علی تیرے کول نبوت دا بھار نہیں چکیا جانا حضرت مولا علی اب کی کمری والے پھر کی کرنا ہے میرے آقا نے فرمایا علی پھر اینج کرو تسی میرے موڑیاں تے آ جاؤ علی تسی میرے موڑیاں تے آ جاؤ کون ہے دیوانی دے غلاموں مولا علی آ گئے میرے نبی دے قدیاں تے مولا علی نے آ کے بوتی اتار دیتے حضرت مولا علی جب بوتی اتار لے میرے آقا نے فرمایا علی میرے موڑیاں تو نیچے آ جا حضرت مولا علی نبی کریم دے قدیاں تو نیچے چھلانگ ماری جب مولا علی میرے نبی دے موڑیاں تو تھلے آ گئے حضرت مولا علی نیچے آ کے مسکرائی جا رہے کون ہے دیوانی فرمایا علی ایڈا مسکران دی وجہ کی ہے عرض کی تھی کملی والے اس واسطے مسکرا رہے یہ دی بلندی تو چھار ماری ہے مینوں سٹ بھی نہیں لگی میرے آقا نے فرمایا علی کی دی بلندی تے چھار ماری عرض کی تھی کملی والے تیرے موڑیاں تے بیٹھ کے علی ایڈا بلند ہو گیا اگر میں چاہتا تے عرش دا پایا پکڑ لینا اس کھاؤں دے دین والے ہو گردو نمان تو یار والے ہو ایمانداری نمسیار نے جڑا علی ایک مار نبی دے موڑے آتے بیجے اوتے ایدہ بلندی تے جا رہے ہیں حسین کتا بلندی ہوئے گا صبح بھی نانے دے موڑے آتے کھیڑنے راتی بھی نانے دے موڑے آتے کھیڑنا
جیڑا علی ایک بار مصطفیٰ دے کندھے تے آ جائے وہ تے ایڈا بلند ہے حسین دی بلندی دا عالم کی ہے جڑا سویرے بھی نانے دے موڈیاں تے کھیڈے راتی بھی نانے دے موڈیاں تے کھیڈے میرے امام میرے مقام بڑے نازاں دے نال پلے جم دیا گود مصطفیٰ دی ملی کرتی نبی پاک علیہ السلام نے دیتی اذان مصطفیٰ کریم علیہ السلام نے کرنے چ دیتی تے حسین پاک دا کربلا جانا ایک اچانک واقعہ نہیں بلکہ امام علی مقام امام حسین نو گودی چک کے نبی پاک بشارتہ دیندے رہے جس دن امام علی مقام ماں دی گودی وچ آئے جبریل مبارک دین آئے تے نال نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ نا مٹی دی شیشی پیش کی تھی حضور فرمایا جبریل مٹی کا دیے عرض کیتی کملی والے ایک کربلا دی مٹی ہے یہ مٹی کول رکھو اور جنوں گودی چک کے پیار پہ کر دے ہو اینو کربلا دے میدان شہید کیتا جائے گا آ مٹی اس دن خون بن جائے گی جس دن حسین کربلا دے میدان میں شہید ہوئے گا یعنی جتھے ولادت کی خبر آئی ہے نال شہادت دی خبر بھی آئی ہے ولادت دی مبارک کے نال امام علی مقام امام حسین دی شہادت دی خبر بھی آ گئی ان نانے دے نال کیتے وعدے سن جڑے کربلا دے میدان وچ حسین پاک نے وفا کیتے نے سارا کھلا قربان کیتا ہے پر علی دا لال کربلا وچ ڈولے نہیں ڈولے نہیں 18 سال دا اکبر گیا میرا حسین ڈولیا غازی عباس کے بازو کٹے گئے حسین ڈولے اونو محمد کربلا شہید ہو گئے حسین ڈولے نہیں امام قاسم کے ٹکڑے ہو گئے علی دا لال ڈولیا نہیں میرے حسین کیویں ڈولن جنہیں نانے دی گودی چ بیٹھ کے نانے نہ وعدے کیتے نے کربلا چ نانے نہ کیتے وعدے وفا کرن واسطے حسین نے ڈیرے لگا لے تے اسے واسطے سنی دی گلی گلی نعرے مار دے جس نے حق کربلا سلام کریے سارے نبی دے نواسے نو سلام کریے او حسین نو میں تے تسی کیوں نہ سلام کریے اج ساڈا پتر بیمار ہو جائے ساری رات نہ ماں سوندی ہے نہ باپ سوندا ہے کدے رات تو ٹھٹ کے اللہ دی بارگاہ چ باپ دعا منگدا ہے یا اللہ میرا پتر بیمار ہے یا اللہ میرے پتر شفا عطا فرما کدے ماں دعا منگدی ہے کدے باپ منگدا ہے کدے یاراں تے بیلیاں تے کدے پیراں کولوں دعا کرانے ساڈا پتر بیمار ہے اللہ شفا عطا کرے ذرا دل تے ہاتھ رکھ کے میرے حسین دا درد سمجھیا جے وہ ساڈا ایک بیمار ہوئے نہ ماں سوندی ہے نہ باپ سوندا سلام کیوں نہ کریے جنیاں اکھاں دے سامنے 18 سال دے سینے چ پرچی بج گئی ہے جنیاں اکھاں دے سامنے غازی عباس دے بازو قلم ہو گئے جنیاں اکھاں دے سامنے انہوں محمد شہید ہو گئے جنیاں اکھاں دے سامنے حضرت امام قاسم دے ٹکڑے ہو گئے ساریاں لاشاں کٹھیاں کر کے حسین آسمانہ بل چیرہ کر کے ایک کو دعا منگیے مولا جی میں تو راضی ہے حسین میں راضی یا اللہ میں اکبر دے کے بھی راضیاں میں عباس سلامدار دے کے بھی راضیاں انہوں محمد دے کے بھی راضیاں سارا کتا قربان کر کے میرا حسین صبر دے سجدے کر داریا ہاتھ دے بڑھ دے
पुत्र हाथ बुलंद करके हुसैन दी जुर्रत नूं सलाम करके कहना उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम उस हुसैन इब्ने हैदर पे अजे भी सारी आवाज नहीं आई जिसने हाथ करबला में अदा कर दिया जिसने नाना का वादा वफा कर दिया घर का घर सब सपूर्दे खुदा कर दिया चढ़ के नेज़े पे जिसने सुनाया कुरान उस हुसैन इब्ने हैदर पे तकबीर नारे रिसालत नारे हैदरी सरकार की आमद सोने की आमद मदनी की आमद लजपाल की आमद लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या तवज्जो आ हुसैन पाक ने नाने नाल कीते वादे करबला दे तिब्बे ते वफा कीते ਐਵੇਂ ਲੋਕੀ ਚਵਲਾ ਮਾਰਦੇ ਨੇ ਵੇਖੋ ਨਾ ਜੀ ਸੁੰਨੀ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸੁੰਨੀ ਹੁਸੈਨ ਪਾਕ ਦੇ ਨਾਂ ਤੋਂ ਛੱਡਦੇ ਨੇ ਸੁੰਨੀ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਭਾਈਆ ਨਹੀਂ ਕਰਦੇ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਅਸੀਂ ਇਹ ਗੱਲ ਕਿਦਾਂ ਨੂੰ ਗਈ ਮੈਂ ਕਿਹਾ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕਮੀਜ਼ਾਂ ਲਾ ਕੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕੰਨਾਂ ਕੁੱਟ ਕੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਪਾਣੀ ਪਨਾ ਕੇ ਵਿੱਚ ਘੋੜਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਮਰਵਾ ਕੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸੁੰਨੀ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਸਿਰ ਕੱਜ ਕੇ ਕਰਦਾ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਕਰਦਾ ਮਸੀਤੇ ਵੜ ਕੇ ਕਰਦਾ ਥੋੜਾ ਫਰਕ ਹੈ ਇਹ ਤੂੰ ਆਪ ਮੰਨ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰਨੇ ਆ ਪਰ ਬਦਬਖਤਾ ਤੇਰੇ ਵਰਗਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਦਾ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਿੰਨੇ ਕਰਨਾ ਸਾਡੇ ਵਾਂਗੂ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕਿੰਨੇ ਕਰਨਾ ਹੈ ਸਾਡੇ ਵਾਂਗੂ ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨੂੰ ਸਲਾਮ ਕਿੰਨੇ ਕਰਨਾ ਹੈ ਪਰ ਥੋੜੀ ਵੰਡ ਪਾ ਇੰਜ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰ ਕਿ ਹੁਸੈਨ ਪਾਕ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣ ਤੇ ਹੁਸੈਨ ਪਾਕ ਦੇ ਨਾਨਾ ਜਾਨ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣ ਇਹ ਕਿਦਾਂ ਨੂੰ ਗੱਲ ਗਈ ਕਮੀਜ਼ਾਂ ਲਾ ਲਓ ਜੰਜੀਰਾਂ ਫੜ ਲਓ ਤੇ ਆਸੇ ਪਾਸੇ ਮਾਰੋ واقعہ کربلا تو بعد کنی دیر امام زین العابدین زندہ رہے کوئی مولوی ملوانا کتاب کسے کتاب کچی تو کچی جو کٹ کے بکھا رہے کہ حضرت امام زین العابدین واقعہ کربلا تو بعد مدینے آ کے ماتم کیتا ہو سینہ کٹیا ہوئے گھوڑا ہی کٹیا ہوئے تے جے انہاں نہیں کیتا تینوں کی بیماری ہے حسین پاک نو سلام کر تو حسین پاک دی ضرورت نو سلام کر جویں کرن دا حق بندا ہے حسین ہوے جڑا اکبر دے کے بھی جاندا ہے یا اللہ جویں تو راضی ہے اوویں میں راضی ہوں غازی عباس دے بازو کٹے گئے عرض کیتی یا اللہ جویں تو راضی اوویں میں راضی ادی دنے گرامی قدر محرم 2 محرم نو کربلا دے میدان وچ خیمے لگا لے 7 محرم کربلا دے میدان وچ پانی بند کیتا گیا خیام وچ پانی نہیں آ رہا نماز بھی جاری ہے تلاوت قرآن بھی جاری ہے پانی بند نماز بھی پڑھی جا رہی تلاوت قرآن بھی کیتی جا رہی میرا حسین نہ نماز تو جدا ہوئے تے نہ تلاوت قرآن تو جدا ہوئے حضرت سخی سلطان باہو دی روح تڑپ گئی آپ نے کربلا دا سارا منظر ایکو شعر وچ لکھیا تو عارفان سلطان فرماتے نے جے کر دین علم وچ ہوگا تے پھر سر نیزے تو چڑھ دے ہوں 18,000 رجیا لگیا
وصال جا رہے تے جا کے اپنی جانا تے نظرانے دے رہے حضرت غازی عباس سلوار میں علم پکڑ کے آقا حسین دے خیمیاں دے بار پیرا دے رہے کہ حضرت غازی عباس دی بارگاہ تے سیدہ سکینہ آ گئیاں تے سکینہ آ کے کہے چاچو او دیکھ میرا ننا جیا ویر اصغر جنا کدے زبان پیاس جنال باہر کڈ گئی کدے اپنے منہ وچ لے کے جا رہا میرے کولو میرے ویر دا تڑپنا ویکھیا نہیں جا رہا حضرت غازی عباس سلوار نے سر سے پیار دیتا تے پیار دے کے فرماتے نے سکینہ اپنے ابو کو اجازت لے دے بیٹی میں جا کے نہر فرات تو پانی لے کے آ جانا حضرت سیدہ سکینہ کہدیاں نے چل چاچو میں تینوں اجازت لے کے دیا حضرت غازی عباس سیدہ سکینہ نو نال لے کے آقا حسین دے خیمے دے اندر آ گئے تے آ کے اگ کیتی لجپالا نبی کربلا جان دی اجازت لے آیا میرے آقا حسین فرماتے نے عباس بیدا میری فوج دا علمدار ہے اگر تو چلا گیا میری فوج کمزور ہو جائے گی حضرت غازی عباس نے عرض کیتی لجپالا ذرا خیمے اچ نظر تے مارو کیڑی فوج دیاں گلاں کر دے ہو ساری فوج تے کربلا دے میدان چ قربان ہو گئی عرض کیتی لجپالا اجازت دے دے میرے آقا حسین فرماتے نے عباس اگر تو چلا گیا میرے کافر دا علم کون سنبھالے گا میری فوج دا علم بردار حضرت غازی عباس نے بڑا ترلا ماریا میرے آقا حسین اجازت نہیں دیا غازی عباس سلوار سیدہ سکینہ نو آقا حسین دے سامنے کر دیتا کہ سکینہ کہتی ہے پاپا میرے چاچو نو جا لین دے ہوئے میرا چاچو جاوے گا تے پانی لے کے آئے گا حضرت غازی عباس سلوار واسطے سیدہ سکینہ کہنے لگی پاپا جا لین دے میرے کولو میرے ویر اصغر دی پیاس ویکھی نہیں جا رہی میرے آقا حسین فرماتے نے سکینہ اصغر کتنی دیر گئی عرض کیتی اما جی 6 مہینے آ گئے میرے آقا حسین ویکھ کے فرماتے نے بیٹی تیرا 6 مہینے دا تڑپ رہے تیرے کولو ویکھیا نہیں جاتا جویں اصغر تیرا ویر ہے عباس تیرا ویر ہے بیٹی تیرا تے 6 مہینے دا تڑپ دا تیرے کولو نہیں ویکھیا جا رہا مینوں دس دے سی میں اپنا جوان تڑپدا کیویں ویکھ سکنا سیدہ سکینہ نے ترلا ماریا میرے آقا حسین فرماتے نے جا عباس میں تینوں اللہ کے حوالے کیتا حضرت غازی عباس خیمے چ آ کے تیار ہو رہے کہ سیدہ سکینہ نکی جی مشک لے کے چاچو دے کول آئیاں کہدیاں نے چاچو مشک نال دی لے جاؤ حضرت غازی عباس سلوار نے مشک نو اپنے کندھے تے پا لیا تے جدوں غازی عباس جان لگے سکینہ کہدی ہے چاچو وعدہ کرو پانی لے
کی یاد آ گئی واہ عباس تیریا وفاواں نو سلام کر دے غازی عباس نے پانی دا مک بھریا تے میرے فرات وچ سٹ دتا آسمان ول ویکھ کے عرض کیتی ربا جدوں تک حسین دی سکینہ پانی نہیں پیوے گی عباس بھی پانی نہیں پیوے گا جدوں تک اصغر پانی نہ پیتا عباس بھی نہیں پیوے گا حضرت غازی عباس نے گھوڑے نو فرمایا پانی پی لے سواری کہنے لگی لجپالا جے تو حسین دا وفادار ہے میں بھی حسین دی وفادار ہوں تسا پانی نہیں پیتا تے میں بھی پانی نہیں پینا حضرت غازی عباس سلوادار مشکیزہ موٹے تے پایا تے سواری تے بیٹھ گئے جدو خیمے عمل جا رہے یزیدی لشکر چو آواز آئی یک مارگی دے نال حملہ کر دیا ایک ظالم بے ایمان نے حضرت غازی عباس سلوادار دے سجے بازو تے وار کیتا حضرت غازی عباس دا بازو کٹیا گیا آپ نے مشکیزہ دوسرے بازو تے لے گیا انہیں مار کیتا تجھا بازو بھی کٹیا گیا حضرت غازی عباس نے اپنے مشکیزہ منہ وچ لے لیا انہاں تیر مارے مشکیزہ پھٹ گیا غازی عباس فرماتے سواری رک جا خیمے اچ نہ لے کے گئی سکینہ نال وعدہ کر کے آیا پیے تے پانی آئے گا تے چاچو آئے گا پانی نہ آیا تے تیرا چاچو عباس بھی نہیں آئے گا سیدہ زینب خیمے دی اور وچوں پیاں ویکھدیاں نے تے علی دی بیٹی پئی ویکھدی ہے اکو کلا اے شیر علی دا اے تے دشمن سجے کھبے سیدہ زینب ویکھی علی آ گیا بے بیرا آ جا بے بیرا تے اسی پانی پی پی لجے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آج دی محفل لائٹ دینا آج 260 ہوں دے دے رہے کنے آ رہے ہیں باس پہ رہنے دے چلنا توجہ میرا قصور کوئی نہیں میرے محلے تک علی دن گرامی یہ کرتے حضرت غازی عباس علمدار آپ سواری تو نیچے آئے خیمے عمل چہرہ کیتا آقا حسین نو آواز ماری وہ یا دل تے ہاتھ رکھو جدو ویر ویرم اس حالت وچ ویکھن تے سینے تے کی گزردی ہوئے میرے آقا حسین کربلا دے میدان دا رخ کیتا آ کے حضرت غازی عباس نو پکڑیا ایک بازو ایک جگہ تے دوسرا بازو دوسری جگہ تے میرے حسین ویر دے قریب آئے نا تے غازی عباس دا چہرہ چوکے نا سر تے گودی چ رکھیا تے سید نے سید دا چہرہ صاف کیتا تے چہرہ صاف کر کے فرماتے نے غازی عباس کو گل کرنی ہے تے کر حضرت غازی عباس نے ہاتھاں چوں اتھرو جاری نے عرض کیتی لجپالا جے میرے ہاتھ ہوندے تے میں تیرے ہاتھ جوڑ کے تکلا ماردا میرے حسین فرمایا عباس کہنا کی چاہتے ہو عرض کیتی لجپالا میری لاش نو خیمے چ نہ لے کے جائیں میرے امام نے فرمایا عباس کیوں عرض کیتی لجپالا میں سکینہ نہ وعدہ کیتا تے یہ پانی آئے گا تے چاچو آئے گا جب پانی نہ آیا تے تیرا چاچو بھی خیمے چ نہیں آئے گا آج بھی نہر فرات کے کنارے تے حضرت غازی عباس علمدار کا مزار ہے عرض کیتی لجپالا میری لاش نو ایتھے رہن دے قیامت دا دن آوے گا تے ہودے کوثر تے جام لے کے سکینہ دے سامنے جاواں گا حسین دی دھی راضی ہو جائے گی ہودے کوثر تے جام لے کے جاواں گا عزیزان گرامی قدر حضرت غازی عباس آخری وقت میرے حسین پاک سینے لا کے فرماتے نے عباس جاندی بڑی ویر ہی کہہ رہے کہ حضرت غازی عباس نے اکھاں چوں اتھرو عرض کیتی لجپالا میں کیویں ویر آکھاں جدو باپ علی وال ویکھاں تے مینوں ویر ہی لگنا ہے پر جدو ماں وال ویکھنا میری ماں ام البنین ہے تیری ماں محمد دی بیٹی ہے میں کیویں برابری کراں مینوں ماں دا سبق ہی نہیں لجپالا میں تیرا غلام ہی ہاں حضرت غازی عباس علمدار دے وفاواں دے علم بلند کر دیتے ساری زندگی
غازی عباس آقا حسین ویر نہیں آکھیا، جدوں بھی بلایا آقا ہی کہہ کے بلایا، جدوں بھی ساتھ ماری ہے آقا ہی کہہ کے ساتھ ماری ہے۔ حضرت غازی عباس نے وفاواں اتنیاں وفاواں کہ صرف پتر ہی وفادار نہیں، حضرت غازی عباس دی اماں بھی بڑی وفادار ہے۔ حضرت غازی عباس کی والدہ کا نام بھی فاطمہ، حسنین کریمین دی اماں دا نام بھی فاطمہ، تے غازی عباس دی اماں دا نام بھی فاطمہ کلابیہ، ایک قبیلے چوں میں کلابیہ قبیلے چوں فاطمہ کلابیہ، تے جدوں کتے اینے کر کے نا حضرت مولا علی پاک نے حضرت فاطمہ کلابیہ نو بعد مار دی نا فاطمہ کہہ کے، تے ایک دن قریب بیٹھ کے نا حضرت مولا علی دے سامنے غازی عباس دی اماں نے ہاتھ جوڑے، عرض کیتی نے پالا تسی مینوں فاطمہ کہندے ہو، مینوں محمد دی دھی فاطمہ دا بڑا حیا ہوندا ہے۔ میرے علی پاک نے فرمایا فاطمہ پھر، عرض کیتی حضور میرا نام بدل دیو۔ حضرت مولا علی پاک نے پھر نام رکھا ام البنین، بیٹیاں دی ماں، بھائی بولو سبحان اللہ، بیٹیاں دی ماں، او ماں ہو کہ محمد دی دھی دا حیا کرے، اے پتر ہو کے سیدہ فاطمہ زہرا دے پتراں دے حیا کرے۔ عزیزان گرامی قدر کربلا دے میدان وچ میرے حسین نے ایک ایک کر کے سارے جان نثار کربلا دے میدان بھیجے، تے سارے دے لاشے اپنے موڈیاں تے چک کے لے کے آئے، سارا کنبہ قربان کرائے، پر علی دا لال ڈولیا، بولو بولو ڈولیا نہیں، سارا کنبہ دیتا ہے، ظالم دے ہاتھ تے بیعت نہیں کیتی کہ میں سارے کربلا دا نقشہ انج بیان کرنا، کنبہ خدا دی رات کوہایا حسین کنبہ خدا دی رات کوہایا کنبہ خدا دی رات کوہایا حسین خنجر دے ہیٹھ فرض نبھایا، حسین خنجر دے ہیٹھ فرض نبھایا، حسین اور نقطہ عمل تھی دسیے مومن دی بیعت دا، فاسق دے اگے سر نہیں جھکایا، حسین فاسق دے اگے سر نہیں جھکایا، حسین میرے نبی نے غلامہ موک دی گل مکاویا، کربلا دا میدان آیا، جدوں یزید نے ظلم دے پہاڑ توڑ دیتے، جڑا یزید دے مقابلے چاہے او دا نام حسین، اس طور تے یزیدیاں نے جدوں نبی دی امت تے ظلم دے پہاڑ توڑ دیتے، جدوں میرے آقا دی ناموس دے مسئلے تے ڈاکہ ماریا، جدوں ختم نبوت تے ڈاکہ ماریا، جنہیں ادوں تے یزید دا منہ بند کیتے او دا نام حسین، جنہیں اج تے یزیداں دیاں زباناں کھچیاں نے او دا نام خادم حسین، آج بھی حسینیت دی بتایا، آج بھی وقت یزید دے مقابلے تے کھڑا ہو جے، آج بھی ویلا جے وقت یزید نہ جنگ لڑیا جے، ہن تسی آکھو گے مولوی آدم دس وقت دا یزید کون ہے، آتے نے دسا وقت دا یزید کون ہے، علماء تشریف فرما لے، جدوں یزید نے مدینہ طیبہ تے حملہ کیتا، انہیں مسجد نبوی چ گھوڑے بن کے میرے نبی نو دکھ دلوایا، میرے نبی دی مسجد دے تقدس نو پامال کردا رہیا، تاریخ پڑھ کے ویکھیا جے، ادوں یزید نے مسجد نبوی چ سوار
مسجد کے تقدس کو پامال کیتا ادو یزید ساری مسجد نبوی چ بندا رہا اج یزید دی اولاد اپنی سواری مسجد نبوی چ لے کے بڑھ گئی جے کو مینوں آکھے مولوی جی ہاتھ ہولا رکھو او مکے دے گوانڈی نے او مدینے دے گوانڈی نے تے مکے تے مدینے دے گوانڈیاں نوں یزید دے نال تے نہ ملاؤ میں کہ گوانڈی ہونا کوئی فضیلت تے نہیں اکھے تسی کیویں کہہ سکدے ہو گوانڈی ہونا فضیلت کوئی نہیں میں کہ جے گوانڈی ہونا ہی فضیلت ہے ابو جان بھی گوانڈی ہے جے گوانڈی ہونا ہی فضیلت ہے ابو لہب بھی گوانڈی ہے پر اللہ فرماتا ہے تبت یدا ابی لہب وتب ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان یا اللہ ابو لہب گوانڈی ہے تو کہنا ہاتھ ٹوٹ جان اللہ فرماتا ہے میں گوانڈ نہیں ویکھدا میں یار دا پیار ویکھدا انج نہیں نپ کے مارو گے گل گوانڈ دی نہیں گل سرکار دی اللہ فرماتا میں گوانڈ نہیں ویکھدا کی ہویا جی ابو جہل گوانڈی ہے مکے جا کے دیکھو جتھے ابو جہل دا گھر ہے لیٹرینا بنیاں کیوں اللہ فرماتا یار دا نہیں تے میرا بھی نہیں ابو لہب نو حکم ہے دوویں ہاتھ ٹوٹ جان یا اللہ گوانڈی ہے فرمایا یار دا نہیں میرا بھی نہیں یا اللہ تینوں پیارا کون لگدا ہے اور میں پیار دا پتہ دن قیامت لگ نہیں جانا سچیوں صدیق اٹھے گا کبھی فاروق اٹھے گا پھر قیامت نو پتہ لگ جائے گا یار دی یاری دا یار دے پیار دا یار دی محبت دا فرمایا جیڑے یار دے ہو جان نا وہ مینوں بڑے پیارے لگدے ہیں جیڑے یار دے نہیں وہ میرے بھی نہیں اج بھی وقت ہے وقت دے یزید کے خلاف آواز اٹھاؤ یزیدی اج بھی ہیں تے جے یزیدی ہیں تے حسینی بھی زندہ ہی نے نا تے حسینی ہوندا ہی ہوے جڑا وقت دے یزید دے مقابلے تے کھلو جائے جڑا وقت دے یزید دا منہ بند کرے ایدوں وڈی یزیدیت کی ہو سکتی ہے پہلوں وانگوں چونا لایا جائے جی 300 یونٹ فری دیاں گے پھر 70,000 روپیہ مسجد کا بل آ جائے یہ یزیدیت نہیں کہ اور کی مسجداں نو تالے کن مروائے انہاں یزیدیاں مروائے ظلم دے پہاڑ توڑ کے آ مولوی آ کے ہاتھ جوڑتا جے ہر پھیرے جوڑی دن بھائیا جے سمجھ جاؤ کہ تہاڈا بھلا ہو جائے گا انہاں یزیدیاں دا ساتھ چھڈو آج بھی انہاں نال کھلو جاؤ جنہاں محرمہ دے وچ گھروں نکل کے فیض آباد میدان لا کے دسیا ہے اساں کل بھی حسینی ساں اساں اج بھی حسینی ہاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبيا من سب نبيا من سب نبيا من سب نبيا لبيك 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 يا رسول الله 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 شاد رو رانجا راضی ہو گیا ان آج نکل کے دسیا محرمہ دے اندر اسی حسینی ہاں سادہ جی گل ہے سادہ جی بالکل مختصر آ تواڈے بچے بیٹھے ہیں تواڈے بھی بچے ہیں میرے بھی بچے ہیں یہ کئیاں بچے دے ماپے نال ہیں کوئی پیو چاہندا ہے کہ میرا پتر میری گودی چ ہوئے تے سر وکھرا ہوئے تے تڑ وکھرا ہوئے چاہندا ہے کوئی پیو پتر دا حال ویکھ سکدا ہے نہیں نہ ویکھ سکدا تے ویڈیو تواڈے روز سامنے آندی ہیں وہ فلسطین دے مظلوم مسلمان سکا پیو کڈے جگرے لے کے پتر دا تڑ ہور جگہ تے چکدا ہے سر ہور جگہ تے چکدا ہے تے اسی چپ کے وہ کیڑے ساڈے نے وہ بھائیا ساڈے ہی نے
لا الہ الا اللہ محمد رسول اللہ، یہ نالوں بڑا رشتہ ہور کیڑا چاہتے ہو؟ انہاں جناب کرنا چ لون لے، جتنی ساری گورنمنٹ جتنی حکومت ہے چپ کر کے گھر بیٹھے، بینک بیلنس وادو، پیسہ وادو، ملک کا نظام لٹی پٹی جا رہے ہیں، انہاں واسطے آواز کوئی نہیں اٹھا رہا، انہاں واسطے آواز اٹھائیے حسینیاں، کہ بس آواز ہی نہیں اٹھائی، فیض آباد چاہو گے تو ایسا فانا ٹھوکیا جہے مطالبات لے کے گئے نے منظور کروا کے ہی آئے۔ اسرائیلی جتنی مصنوعات نے انہوں کا بائیکاٹ کیتا گیا، عالمی سطح تے اسرائیل نو دہشت گرد ملک قرار دیتا گیا، ہوں انہوں نے کن ہو جانا۔ ہوں اگلی گل یہ کہ چلو اینا کر لیا تو انہوں حکومت نو چاہیے دینا جتنے ساری ایٹمی طاقت ہے نا، ایٹمی بم وہ تو 2.5 منٹ لگتے ہیں، اگر ایٹمی طاقت کا استعمال کرن تو 2.5 منٹاں چ اسرائیل سب ہستی تو ختم ہو جائے، پر انہاں بے حیاواں نو کتوں یاد ہے؟ انہاں ایٹمی طاقت ٹوٹی کے ویاہ تے چلانی ہے، اپنے مظلوم مسلمانوں واسطے نہیں چلانی۔ کہ آج بھی وقت ہے، وقت دے یزید کے خلاف آواز اٹھاؤ، وقت دے یزید کے خلاف بولو، وقت دے یزید نو تسلیم نہ کرنا، اے ہی حسینیت ہے۔ وقت دے یزید کا مقابلہ کرنا اے ہی حسینیت ہے، تے حسینی ہون دا حق ادا کرو، گلی گلی، نگر نگر، محلے محلے، مسجد مسجد، وقت دے یزید کے خلاف آواز اٹھا کے اپنے حسینی ہون دا کردار ادا کر کے تے کون ہے دے والی زمانے نو دس دین گے قتل حسین اصل میں مر گئے یزید ہے، قتل حسین اصل میں مر گئے یزید ہے، مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے کریم سالی حسینی کردار ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ جتنے دوست احباب چل کے آئے اللہ سارے قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے، اور جن احباب نے آج کی محفل پاک کے اندر لنگر شریف دا اہتمام کیتا اللہ سارے دی کاوش قبول فرما کے ذریعے نجات بنائے۔ صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ، جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، کسے نو مال دولت تے کسے نو ہے عبادت تے، سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ، وما توفیقی الا باللہ۔